دوستو، بیلیو تے بزرگو، داستان مرزا جٹ، اج اسیں ایہدا دوسرا حصہ پیش کر رہے آں۔ میرے دوستو، اسیں داستان دے پہلے حصے وچ دسیا سی بھئی جدوں مرزا دانا آباد آیا تے اودھروں صاحباں نے کراڑ کولوں خط لکھا کے مرزے نوں گھلیا بھئی 20 تاریخ نوں مینوں چدھڑاں نے ویاہن آؤنا اے، جے توں کجھ کر سکنا ایں تے کر لے۔ لوک داستاناں دا بادشاہ صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں تے ایتھے شاعر نذیر سلطانی کی لکھدا اے۔ او صاحباں، مرزے جٹ دی وی جاندی کول کراڑ۔ کھول توں اپنی وہی نوں تے وچوں رکا پاڑ۔ لکھ چٹھی مرزے یار نوں، لکھ چٹھی میرے یار نوں، وے کتھے تیرا پیار۔ مینوں لے جان چدھڑ ویاہ کے، دن رہ گئے نی چار۔ فیر نہ آکھیں مرزیا وے دغا کیتا یار۔ نہ وچے رہن محبتاں، نہ وچے رہن محبتاں، نہ ٹٹن قول قرار۔ پڑھ کے چٹھی صاحباں دی وی مرزا ہویا تیار۔ 36 واگاں پھڑ کے وی کردی اے تکرار۔ میرے دوستو، مرزا گھوڑی تے بہہ کے جدوں جان لگدا اے تے اوہدی بھین چھتی گھوڑی دی واگ پھڑ لیندی اے تے آکھدی اے، ویرا میرا 28 تاریخ نوں ویاہ اے تے توں گھروں چلیا ایں، میں تینوں جان نہیں دینا۔ مرزے نے چھتی نال اک کھیڈ کھیڈیا تے اپنی انگلی وچوں چھلا لاہ کے دو چار قدم گھوڑی توں دور سٹ دتا تے آکھیا، بھینا، میرا چھلا ڈگ پیا اے، مینوں ذرا چھلا تے پھڑا۔ چھتی چھلا پھڑاؤن لئی مرزے دی گھوڑی دی واگ چھڈ دیندی اے۔ مرزا گھوڑی نوں اڈی لا کے گھوڑی بھجا دیندا اے۔ اوتھے چھتی بھین مرزے نوں کی کہندی اے، صادق بھٹی پیش کردا اے۔ مینوں چھلیاں جوگی کر گیوں، آپے گھوڑی گیوں دڑا۔ انج نئیں کردے مرزیا وے بھیناں نال بھرا۔ برا غریب دا مارنا، برا غریب دا مارنا تے بری غریب دی ہا۔ جے چلیوں کارن رن دے میرے ہتھوں گاہ نہ لاہ، وے میں ہاڑا پانی آں رب دا، وے میں ہاڑا پانی آں رب دا، توں اج کھیوے نہ جا۔ تینوں واسطہ مرزا رب دا، تینوں واسطہ مرزا رب دا، توں خان کھیوے نہ جا۔ انج نئیں کردے مرزیا وے بھیناں نال بھرا۔ مرزا چھلا سٹ کے تے لاؤندا اوتھے داء۔ کہندا چھلا ڈگ پیا نی بھینا ذرا پھڑا۔ او 36 واگاں چھڈیاں، او 36 واگاں چھڈیاں، او گھوڑی گیا بھجا۔ گھوڑی اوتھوں بھج پئی، او جاندی نال ہوا۔ او چھتی ویہندی رہ گئی تے روندی زارو زار۔ نہ جاویں ویرا مرزیا وے تینوں دیسن مار۔ جدوں مرزا جھنگ دے نیڑے پہنچیا تے نائی بت دا پیپا سر تے چک کے لگا جاندا سی۔ مرزے نے اوہنوں پچھیا، توں کون ایں تے کتھے جا رہیا ایں؟ اوہنے آکھیا، میں چدھڑاں دا نائی آں، پچھے 2 کو میلاں تے بارات لگی آؤندی اے، پنڈ خان کھیوے ول جا کے ڈھکنا اے، صاحباں نوں ویاہن جا رہے آں۔ مرزے نے نائی دے سر توں پیپا لاہ لیا، سارے گری میوے وچوں کڈھ کے کھا لئے تے کجھ گھوڑی نوں پا دتے۔ آکھیا، پیپا گوہیاں دا بھر لے تے جا کے جنج نوں کھواویں۔ نائی نے ڈردے نے پیپے وچ گوہے بھر لئے تے لے کے ٹر پیا۔ پچھوں برات وی آ گئی تے اوہناں پچھیا، جوانا، ماڑی جیہی گھوڑی تے کدھر گھٹا پھکدا جا رہیا ایں؟ مرزے آکھیا، میں وی خان کھیوے پنڈ جانا اے۔ تہاڈے نائی نے دسیا اے وئی تسیں وی خان کھیوے جا رہے او۔ چلو رلے چلنے آں۔" اوہناں مرزے دا مذاق اڈانا شروع کر دتا تے کہندے، "تیری ایہہ ماڑی جیہی گھوڑی تے ساڈے نال ایہنے کتھوں رلنا اے؟" مرزا کہندا، "ایہہ گھوڑی ماڑی نہیں، تہاڈا ساتھ ضرور دیوے گی۔" اوہناں آکھیا، "اک شرط تے، پہلوں ساڈی گھوڑی نال گھوڑی دوڑا کے مقابلہ کر۔ جے تیری گھوڑی جت گئی تے توں ساڈی برات دے سر لاہ دیویں، جے تیری گھوڑی ہر گئی تے اسیں تیرا سر لاہ دینا۔" اوہناں نے سوچیا بھئی ایس ماڑی جیہی گھوڑی نے کتھوں جتنا اے۔ مرزے نے آکھیا، "مینوں منظور اے۔" دوڑ شروع ہو گئی۔ مرزے نے راہ وچ گھوڑی نوں تیز کرن واسطے چابک مار دتی اتے گھوڑی گوڈیاں بھار بہہ گئی۔ مرزا پریشان ہو گیا تے اتر کے گھوڑی دے اگے پگ رکھ دتی، "میری لاج رکھ، میں تینوں اج توں بعد کدی غلطی نال وی چابک نہیں ماراں گا۔" گھوڑی اٹھی تے ہوا نال گلاں کردی دوسری گھوڑی نالوں اگے نکل گئی تے جیہڑے نشان تک اپڑنا سی جا کھلوتی۔ چدھڑاں دی گھوڑی پچھے دور تک نظر نہ آئی تے مرزے نے مقابلہ جت لیا۔ ساری برات پریشان ہو گئی بھئی وعدے دے مطابق ایہنوں برات دے سر دینے پینے نیں۔ مرزے نے آکھیا، "میں تہاڈے سر نہیں لاہندا، پر اپنیاں ساریاں پگاں لاہ کے اک صافے چ بنھ دیو۔" اوہناں ساریاں دے سراں توں پگاں لہا کے تے پنڈ بنھ کے مرزے نے گھوڑی دے اتے رکھی تے پنڈ اپنی ماسی بیبو دے گھر چلا گیا۔ اوہ کیویں جاندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ او جاندا مرزا جھنگ نوں تے نائی لیندا روک۔ کون توں، کتھے جا رہیا ایں تے کیہڑی تیری جھوک؟ سر توں پیپا لاہ کے تے تھلے دے توں رکھ۔ کھول کے جندرا اس دا تے ہو جا ایتھوں وکھ۔ میں نائی جنج دا، میں نائی جنج دا تے جانا کھیوے جھنگ۔ پچھے جنج پئی آندی، ٹریا کولوں لنگھ۔ مرزے آکھیا، رک جا، نی تے دیساں مار۔ جوڑاں تیر کمان دا، کر دیاں سینے اپار۔ ڈردا نائی بہہ گیا، او ڈردا نائی بہہ گیا تے جندرا دتا کھول۔ بھر لے پیپا گوہے دا، آکھیا مرزے بول۔ گری میوے کھا کے تے جٹ نے دتا توڑ۔ اوتھوں مرزا پچھاں نوں بئی گھوڑی لیندا موڑ۔ جنج دے نیڑے آ کے تے گھوڑی دتی روک۔ گھوڑی سکی سڑی ویکھ کے تے ہسے سارے لوک۔ کہندا مرزا جٹ بئی گھوڑی لوو بھجا۔ جے توں ساتھوں جت گیا لویں سر توں لاہ۔ جے توں ساتھوں جت گیا لویں سر توں لاہ۔ میرے دوستو، جدوں مرزے نے پگاں دی پنڈ بنھ لئی تے گھوڑی دے اگے رکھ لئی تے مرزے دی ماسی بیبو خان کھیوے رہندی سی۔ مرزا ماسی دے گھر چلا گیا۔ جدوں بارات خان کھیوے اپڑی تے صاحباں دے پیو نے پچھیا، "وئی براتیو، سروں ننگے او؟" چدھڑاں آکھیا، "ساڈے وچ رواج اے بھئی ساڈی بارات جتھے وی جاوے سروں ننگی جاندی اے۔" ایہہ نہ دسیا بھئی اسیں راہ وچ شرط ہر گئے ساں تے پگاں ہار آئے آں۔ رات نوں مرزا بیبو ماسی نوں کہندا اے، "مینوں صاحباں نال ملا۔" بیبو خان کھیوے دے گھر جاندی اے تے جا کے کہندی اے، "میری مجھ دے پیٹ وچ درد اے۔ مینوں گوانڈھن نے دسیا اے بھئی جیہڑی کڑی نے گانا بنھیا ہووے، اوہ آ کے چھاننی چ سواہ پا کے مجھ دے اتے چھانے تے ایہدی پیڑ ہٹ جائے گی۔ تے میں صاحباں نوں لین آئی آں، ذرا میرے نال گھلو تے میں آپے ای صاحباں نوں چھڈ جاواں گی۔" بیبو صاحباں نوں لے گئی۔ مرزا تے صاحباں گھنٹہ 2 گھنٹے بیٹھے۔ مرزا کہندا، "صاحباں، ہن توں گھر چلی جا، میں تینوں اوتھوں لے کے آواں گا۔ جے میں تینوں ایتھوں لے گیا تے تیرے بھراواں نے میری ماسی دے بال بچے مار دینے نیں۔" صاحباں گھر چلی گئی۔ پنڈ وچ اک لوہار جیہڑا مرزے دا بچپن دا یار سی، مرزا اوہدے گھر جاندا اے تے اوہنوں کہندا اے، "مینوں لوہے دیاں کلیاں بنا کے دے۔" لوہار کہندا اے، ایس ویلے میرے کول لوہا وی نہیں تے میں کلیاں کیویں بناواں؟ لوہار دی بیوی کہن لگی، توں کاہدا یار ایں؟ ایس مشکل ویلے یار دے کم نہیں آؤندا۔ اوہ اندروں پتل دا وڈا سارا دابڑا چک لیائی تے کہن لگی، ایہنوں پگھلا کے کلیاں بنا۔ اوہناں نے بھٹھی دھا لئی تے کلیاں بناؤن لگ پئے۔ تے فیر کی ہویا میرے دوستو، ایہہ اسیں تہانوں داستان دے تیسرے حصے وچ دساں گے۔ تے ایہدے نال ای شاعر نذیر سلطانی، صادق بھٹی، لالہ جی نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔